اللہ پاک نے سورۃ الاعراف 9 پارے دے اندر دو میاں بیوی دی گل نو بیان کیتا ہے۔ جدو بیوی دے حمل ٹھہر گیا تے ہون کی کر دینے دونوں دعو اللہ ربہما اپنے رب نو پکارے نے لئن آتیتنا صالحا، اے اللہ اگر تو نے سانو پتر دیتا صحیح سالم ہر قسم دی بیماری تو پاک لنکونن من الشاکرین، اسی تیرا شکر ادا کرانگے، تیریاں تعریفاں کرانگے، تیرا شکر ادا کرانگے۔ حمل ٹھہر چکے ہیں، دونوں دعاواں کرن دے لے ربا پتر دویں تے صحیح سالم، کوئی نقص والا نہ ہوئے، بیماری والا نہ ہوئے، اپاج نہ ہوئے، کوئی دنیا دی بیماری کوئی پریشانی نہ ہوئے۔ لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ، اسی تیرا شکر ادا کرانگے۔ اللہ فرماندے نے پھر کی ہویا فلما آتاہما صالحا، جدوں میں پتر دے چھڑیا صحیح سالم صاف پاک، ہر بیماری تو پاک، کوئی تکلیف نہیں، جعلا لہو شرکاء فیما آتاہما فتعالی اللہ اما یشرکون۔ اللہ فرماندے نے جدوں میں پتر دے چھڑیا پھر انہاں میرے نال شریک ٹھران لگ پے، شرک کرن لگ پے، نہیں اتے فلانے پیر دی نظر پئی اتے پتر ہویا ہے، فلانے بزرگ دی قبر تے اسی جا کے چادر چڑھائی سی تاں پتر ہویا ہے، فلانے حکیم نے گولیاں دتیاں نے تاں پتر ہویا ہے، فلانے نے تویز دیتا ہے تاں پتر ہویا ہے۔ اللہ فرماندے نے جدو ہوندا نہیں سی دعو اللہ ربہما، پھر سارے بوئے چھڑ کے منو پکار دے سن اللہ صحیح پتر دیں، سالم پتر دیں۔ اللہ دے ولی نیک ولی ہندے نے، اللہ دے دوست ہندے نے، وہ کدی نہیں کہندے کہ اسی پتر دین آلے ہیں، وہ کدی نہیں کہندے کہ ساڑی قبران تے سجدہ کرو، وہ کدی نہیں کہندے کہ ساڑی قبر تے چادر چڑھاؤ، وہ کدی نہیں کہندے کہ ساڑی قبر تے ٹول بجاؤ، وہ کدی نہیں کہندے کہ ساڑی قبر تے نچو تے ٹپو، وہ کدی نہیں کہندے کہ ساڑی قبر تے قوالیاں گاؤ۔ اللہ دے ولی تے بندیاں دیاں نسبتاں تے تعلق اللہ دے نال جوڑ دینے۔ اللہ دا ولی ہے جاؤ نا کول دعا کراؤ، اللہ والے ساڑے واتے دعا کرو، اللہ سانو اولاد عطا کر دوے، ساڑے واتے دعا کرو، تسی اللہ والے ہو پیر ہو مرشد ہو، دعا کرو اللہ سانو پتر دے دوے، اللہ سانو اولاد دے دوے۔ بے شک جتنا مرضی مرتبہ ولی دا ہوئے مگر ولی بھی اللہ دا محتاج ہوندا ہے۔ اللہ دے ولیاں کول جاؤ، انہاں دیاں زیارتاں کرو، انہاں کولوں دعاواں کراؤ، برکت دیاں دعاواں، رزق دیاں دعاواں، مگر کدی نہ سمجھو کہ ساڑیاں مشکلاں اے حل کر دینے، اولاد اے دم دینے۔ بر چشم سب ولی ہیں، حاجت روا خدا ہے، اس در کے سب سوالی، مشکل کشا خدا ہے، ہر جا پہ ہر کسی کی سنتا دعا خدا ہے۔ بے شک بڑھا ولی کو لیکن خدا بنانا، بے شک بڑھا ولی کو لیکن خدا بنانا۔
بتنا مرضی مرتبہ دے مگر ولی نبی تو تھلے ہوندے نے ولی اللہ تو تھلے ہوندے نے نبی دا مقام بلند ہوندا ہے اللہ دا مقام بلند ہوندا ہے حضرت پیر نصیر الدین گولڑا والے انہاں بھی کتنا خوبصورت شعر کہنے کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے انبیاء اولیاء اہل بیت نبی تابعین و صحابہ پہ جب آ بنی انبیاء اولیاء اہل بیت نبی تابعین و صحابہ پہ جب آ بنی آپ فرماندے نے نبی بھی ولی بھی اہل بیت پیغمبر بھی تابعین صحابہ نو ویکھن والے بھی جب صحابہ تے نبیاں تے ولیاں تے کتب تے ابدال تے جب آ بنی کوئی مشکل آ گئی تے ولیاں نے کدا بوا پھڑیا نبیاں نے کدا بوا پھڑیا اہل بیت نے کدا بوا پھڑیا پیر نصیر الدین گولڑا شریف والے کہندے نے انبیاء اولیاء اہل بیت نبی تابعین و صحابہ پہ جب آ بنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ تو نہیں ہے تو مشکل کشا کون ہے اسی بات اللہ دے نبی فرما رہے نے ربی حبلی من الصالحین اللہ منو نیک پتر عطا کر اللہ منو نیک پتر عطا کر